عشق دی منزل وچا کے تن جل ویسی پچھے آکھن سے این عشق دی منزل وچا کے تن جل ویسی پچھے آکھن سے سر چٹا سن سفن سفا سن ڈھل ویسی پچھے آکھن سے میرے تانے جھل جھل سکیاں دے ہاں ڈال ویسی پچھے آکھڑ سے جہاں باز کو لگ سکرات گئیے او مر ویسی پچھے آکھڑ سے جہاں باز کو لگ سکرات گئیے او مر ویسی پچھے آکھڑ سے پیر عمران شاہ سے والگل کھنی پوشی دیکھ ڈکھا کو ڈرنا جدڑی ایمیں وقت انسان دے آوے دے جڈا بدل غمان دے غمان دے کاج پوے تو پتر جدا پوتے والحق ہم سے خیر قبیلہ یہ سجڑ بھی ہاتھ مکلا بیدے ہن لکھ احسان اوہی دے حافظ چڑے اوکھے ویلے آویدے یہ مشتاق صاحب سے صحیح فرمیدے پیر عمران شاہ سے فرمن بل پڑھائے دیکھ ڈکھاں کو ڈرنا جدڑی ایو وقت انسان دے آوے دل سجن چھوڑ وے دل اپنے چھوڑ وے دل علماء بیٹھے قرآن پڑھنے پیر عمران شاہ دوال پیر مشتاق شاہ صاحب چھوڑ گیا زہریتا چھوڑ گئے لیکن میرا ایمان ہے ایک کوٹ وستہ پہ تا بابے دی برکت تا صدقہ وستہ پہی وال آکھنا پوسی سجن چھوڑ ویندن علماء بیٹھے اللہ دا قرآن دی یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی قیامت دنیوں سی کوئی کہدا نہ ہو سیا سجن چھوڑ ویسے اپنے چھوڑ ویسے بیگانے چھوڑ ویسے لیکن جڑے سن دے بیٹھے ہوں کل غور نال سنائے ہر کوئی چھوڑ ویسی ایک آواز آسی امتیا ہر کوئی چھوڑ گئے میں مدینے علی محمد حاضر پل آکھنا پوسی پیر سہی دیکھ ڈکھاں کو ڈرنا جنڑی ایویں وقت انسان دے آوے دل جڈا بدل غماں دا کاج پوے تھی پیو تو پتر جدا پوتے پل حق ہم سائے خیش کپیلا یہ سجن دی ہاتھ مکلاوے دل ہن لکھ احسان اوہی دے حافظ جڑے اوکھے ویلے آوے لکھاں وچ وی چھوڑے لائے گئے رو رو اتھرو تھوڑے رہے گئے اک نہ منیاں نے میری ہاتھ وی میرے جوڑے رہے گئے عید دے دن نہ آیا ماہی موتی دے پھول توڑے رہ گئے ہن تاں مدنی ماہی آ جا زندگی دے دن تھوڑے رہ گئے جد میں مریا میری لاش اتے اے سجن دیر مہون جڑے کردے سن پیار نال میرے میری قبر تے مٹیاں پون جڑے کردے سن او جڑے سجن بڑائی ودے جڑے کردے سن پیار نال میرے اللہ دا قرآن دی من خلقناکم و فینا نعیدکم و من نخرجکم تارت
سبحان اللہ مولوی بیٹھے ہوئے معلوم دین اعتکاف وچ بیٹھے سبحان اللہ ہے سبحان اللہ سبحان اللہ توجہ ہے کاکا ماشاءاللہ ایویں رابطہ جڑے نا مدینے والے نال ول خیرات مدینے چ ملدی ہے سبحان اللہ سونے سونے بندے بیٹھے مائیں تاں پیر سی یاد رہنا سونا او نہیں ہوندا جن دی وڈی پاگ ہوے سونا نہیں ہوندا جن دی گڈی وڈی ہوے سونا او نہیں ہوندا جڑے مربع ڈھیر کاشت ہوویں سونا ہوندے جڑا وچ ہی سونا ہوے تے باہر وچ ہی ٹھیک ہوے تے باہر ٹھیک ہے ول آکھنا بوسی ایوں کو زیادہ او صدیق جانے عمر جانے او جنت جانے تے حسین جانے صدیق جانے عمر جانے او جنت جانے تے حسین جڑے حسین دے نام دے ٹھردے ہو حسینی بنے نا حسینی حسینی والا چہرہ ہی ہونا چاہیدا ہے اے میرا بھرا ناراض نہ تھی سی ایک نات خان آئے وہ آکھے میں شبیر حسین قریشی دا شاگرد ہاں شبیر شادی ڈاڑی آئی ہے کہنا ہی بیٹھے ہوئے او سچی گال سنن واسطے کوئی تیار ہی کہنی آئی یا نہ آئی نات پڑھنا حسان دی سنت ہے ڈاڑی رکھنا میرے محمد دی سنت ہے ممبر دے نات پڑھن والے ڈاڑی رکھا من چا حق بن دے تو سدا سر لڈو سبحان اللہ بیٹھے کاکا میں سچی گال آکی ویندا بھاوے میرے نال لڑسی سہی تو سبحان اللہ آکھ چھوڑو ماشاءاللہ رنگ روپ ٹھیک ہوئے اندر ہی ٹھیک تھی ویسی ماشاءاللہ توجہ صدیق جانے عمر جانے او جنت جانے تے حسین پیر سہی کون حسین مفتی صاحب حضرت صاحب قاری صاحب گودی ماں دی درسگاہ پہلی اتھو زندگی دا نصب العین بندا اتھو داتا تے بابا فرید بن کے دکھی دلاں دے لئی چین بندا جے ماں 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 شرم و حیا دی پیکر ہووے پھر پت وی غوث ثقلین بندا سیدہ زہرا جے ماں ہووے پھر پتر وی سخی حسین بیٹھے ہو اج مرے زور لاون تو صدقہ ہی نہیں دوترے بندے بیٹھے انہاں دے پچاون تو صدقہ سبحان اللہ توجہ ماشاءاللہ ایو کو زیادہ کھنا حسین کون ہے پیر منان شاہ زہم مولا حسین مکے دے آس پاس کہیں جا تھوڑی دیر نظر نہیں آئے تے علی گلندا ودے اے عقیدے دا شہر ہے تے ہن میں ہن پچھڑے دے چہرہ کہندا ایں دے نال خوش تھیندے مولا علی گلندا ودے تے جنگل دی طرف لنگے مولا علی جنگل دی ہرنی آئی ایندی مولا علی کے کو ودے گلندے ہائے ہائے کے کو ودے گلندے واں کے حسین غم تھے حک ودے گلنا ہرنیا دی میں دساں تسیں بول بیٹھے کر میں دساں پیر سیں بڑا جملہ ہے تے جنگل دا وڈیرا شیر ہے یا ہرنی بولو جا ووٹ ہی دتے اس بولو تے صحیح ہن سارے بننے شیر والا ٹھیک ہے اج عبد الرحمن خان کان جو سارے علاقے دا جو ول گنتری کرے اج گولے چھٹ گن اسا ہن ٹھک لگی کھڑی ساری خان ول ٹھیک ہے بیٹھے وے کاکا او سبحان اللہ اوچے پیر سیں جی ہاں رات بن گئے ول گنتری ول چکر ویسی کیا تھی کیا بھائی اور تسا ول چکر ویا گنتری اچے دا آخو سبحان اللہ لبایا کہنا تاری بان نہیں آئی ووٹ تو سا کو ڈیتے کھانی اسا تو دے این جہان درازی ہیں اگلے جہان کا روز کیوں جو این جہان تو نال گزار سبحان اگلی اچھا ہوا کیا جنگل دا وڈیرا شیر ہے یا ہرنی اور سارے کیوں نے بلندے شیر ہے نا شیر دا حق بندا پیر سے ڈسیا شیر نہیں ڈسا تے ہرنی کیوں ڈسے ہائے اے جملہ سن گئے ہرنی پیر سائیں حلال ہے تے شیر ہے حرام جڈنی کوئی حسین دا پتہ دسے سی حرامی نہ دسے سی حلال ہائے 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 ہرنی حلال ہے تے شیر حرام ہے جڈنی کوئی دسے سی حسین دا پتہ حلالی دسے سی حرامی کڑائی دسے اندائی نہیں
اسا حلالی ہیں اسا حسین دا ذکر کرن دے پنج تن دے گھرانے دا ادا کھنا صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے او جنت جانے تے حسین جانے رزق مانگ لے او مال مانگ لے او خالی جھولی دے وچ لال مانگ لے رزق مانگ لے جڑا بندہ زبان لانی آدھا دل لدے اتے وائن دے ڈھائے پماؤں دے کھان دا رسول دے نا دے بولے سبحان اللہ رزق مانگ لے او مال مانگ لے او خالی جھولی دے وچ لال مانگ لے کیا سخی جانے تارین جانے او جنت جانے تے حسین سبحان اللہ حسین کون ہے پیر سائیں جائے دشمن تو نہیں پانی منگیا جائے دشمن تو نہیں پانی منگیا او میرا پیر شبیر اکو عام مسافر نہ سمجھے مولا حسن دا اے پیر اے لڑن دی خاطر نہ تریا رلے تر پئی ہائی ہمشیر شفقت مظلوم حسین کو نہ سمجھی مولا علی دی جاگیر صدیق جانے عمر جانے او جنت جانے تے حسین طاقت نہیں گئے سبحان اللہ اونچی آکھو میرے تھوڑے جے پٹھیاں چ درد دے کیوں جو مولی تھیاں موٹر سائیکل تے رانا میں دعا کرو اللہ سائیں مائکو گڈی دے میرے لنگے کیویں سبحان اللہ کہے اونچی آکھو اونچی سبحان اللہ شعر بڑا ایندا آخری دے ایک دو اشعار ایویں سائیں بس حاضری پور ہائے ہائے پیراں دے روپے ایک پتہ ہے شفقت اللہ رحمہ شفقت لاڑ صاحب پیر سائیں جی نے محبت کی تھی اندھے مرن بعد اندھے نال محبت کرن میں کو فون کر دیا کہ سی دے اندھی سی ڈی لگی پئی ہو سی لیکن قربان نہ تھی وہاں بھرا ساڈا تے پیر ایڈا پیار کرن دے اندھے نال نہیں کرن دا جڑا کو جو پڑھدا ہاں اندھے نال کرن دے ول ہن سائیں دا حکم ہے بھائی روبائی سنا روبائی سنن واسطے بندے دیا ایک دفعہ آندرا اتے آ بنی تھی سبحان اللہ نہیں سبحان سبحان پانی ایک گھوٹی پانی چکھاؤ جا اور روبائی سن اگر مرے ہاں تو نعرے نال اے دیوانہ مر گیا ہویا کڈن دے مارن پئے اے جیندا ودے تے آپ جی سو سبحان اللہ نال نہیں سے مردے مردے ہیں شاید بھائی نہیں مردے لیکن ایو کو زیادہ پیر سے یادے بیٹھے مو مدینے کی تھی بیٹھے نہ دل اے جانی لگا عربی ڈھولے نو خوشیاں بھول دیاں بھول دیاں بھول گئیاں اساں جلی جدائی تے یار پیچھے زلفاں کھل دیاں کھل دیاں کھول گئی اسا پایا پایا او سرما اکھیاں وچ جو ڈلدیاں ڈلدیاں ڈول گئیاں علی حیدر میاں یار دی تانگ دے وچ ہڈیاں رلدیاں رلدیاں رول گئیاں پوشا صاحب گل تواڈی خواجہ غلام فرید فرمیندن تن تندور تے ہڈیاں بالن اساں نال تپایا کپ کپ بکیاں کیتے میرے اتو عشق پلے تھن لایا تن دی ہاڈی من دا سالا اتو لوڑ صبر دا پایا خواجہ غلام فریدا میں ساری تیری تینو اجے اعتبار نہ آیا صدیق جانے عمر جانے او جنت جانے حسین جان میں اونگ
میں او گھرانے دا ذکر کھڑا کرے نا او قاری مشہور صاحب تساں وی قران پڑھیا قاری کاشف صاحب قران دے قاری اللہ دا قران دے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولى دار مہمان تشریف گنا ہے بیٹھیو کاکا میں قران پڑھے میں تو سمے دا نہیں ڈٹھیا سبحان اللہ وقرن فی بیوتکل ولا تبرجن تبرج الجاہلیت الاولى واقمن الصلاة واتین الزکاة واطعن اللہ واطعن اللہ ورسوله انما يريد الله انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا